بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او؟ امید اے تسیں سب خیریت نال ہووو گے، خوش ہووو گے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دی ویڈیو تے اج دا نواں دن تے اج دے کرن والے اپنے کم۔ تے جنہے جنہے سبسکرائب نئیں کیتا، اوہ جلدی جلدی اپنے چینل نوں سبسکرائب کر دیو تے بیل آئیکن وی دبا دیا کرو تاکہ ہر نویں ویڈیو جیہڑی تہانوں جلدی توں جلدی مل سکے۔ تے چلو جی، ہن آپاں شروع کردے آں اپنا اج دا دن تے اج دے کم جیہڑے رہ گئے آ۔ چل کے دیکھدے آں اج کی بندا وا۔ تے بدل ہوئے آ، اوہدے نال حبس کافی ہوئی آ تے سنیا کہ بارش دسی آ، باقی اللہ نوں منظور آ کی بندا کی نئیں۔ دیکھدے آں اگے چل کے۔ چلو جی، ملدے آں، نال نال اپنے کم کردے رہاں گے، نال نال فیر آپاں گلاں باتاں کردے رہاں گے، نالے ماحول تہانوں دکھاندے رہواں گے کہ کی بندا کی نئیں بندا۔ ملدے آں فیر تہانوں اگے جا کے کھیتاں دے وچ۔ اج تاں گرمی دی انتہا ہو گئی۔ آ گئے آپاں کم کم تے، تے آہ کر لیا ہویا اپنا ادھا کو کم۔ تے کھالا چلدا پیا نہر دا، تے دیکھو گھٹا وچ مستی نال بیٹھا ہویا۔ گرمی دی انتہا ہوئی پئی، ہوا بالکل نئیں چلدی پئی۔ بنے آ تے بدل تے لیکن ہوا نئیں چلدی پئی تے پسینہ اینا کو آیا کہ سر توں لے کے پیراں تک کپڑے ایداں گلے ہو گئے جداں نہا کے نکلیا ہوندا بندہ ٹیوب ویل چوں یا کسے چیز چوں۔ تے سر چکرا رہیا، اینی زیادہ گرمی۔ اللہ خیر کرے، یا اللہ کوئی پا دے بارش دیاں چار چھٹاں اپنی رحمت دیاں، تے یا فیر چل چلا دے ٹھنڈی ٹھنڈی ہوا، جیہڑا کوئی تھوڑا بہتا سکون ہو جائے۔ چلو، جیہڑا کم رہندا اوہ کر لئیے تے نال اللہ اگے دعا کردے آں کہ اللہ رحمت کر دے۔ چلو جی، ملدے آں کم مکا کے اپنے۔ دیکھو ماشاءاللہ مرغیاں مرغے چگدے پھردے آ کھیت دے وچ۔ چلو جی، اپنا فائٹر جیٹ اڈ پیا فیر اج فیر۔ تے آہ بیٹھا نال پائلٹ۔ اج لیٹ ہو گیا میری وجہ توں، میرا انتظار کردا کردا۔ تے ایہدی ایہہ موج آ، ایہنوں بس نال جوڑ کے تے بیٹھ جاؤ تے آپ ای تریا جاندا۔ تے جے ماڑا جیہا چھیڑ دو، فیر ہوائی جہاز جنی سپیڈ نال بھجدا۔ چل آ جا توں وی۔ موسم، بدل تاں بنے ہوئے آ تے بدلاں دی وجہ توں بدلاں نے حبس بہت کرتی تے سورج وی تھوڑی تھوڑی اکھ کھولی جاندا۔ فصلاں وی اڈیکدیاں وی اللہ پا دے مینہ تے پائیں اپنی رحمت دا ای۔ اج تاں نا سر بہت درد کرن لگ گیا یار۔ ایہہ پیکج تیرا کدن مکنا؟ جدن موبائل تھک گیا؟ ہاں۔ دو واری تے ٹچ پا لیا وا، تیسری واری پے گیا تے چلو کم ہو جوے گا۔ چلو جی، سفر اپنا ہوئی جاندا، ہولی ہولی مکوگا، گھر پہنچاں گے۔ ایہنوں آپ نئیں بھجاندے، فیر ایہہ پنڈا پنڈا کھلار جاندا راہ چ۔ ایہدا گیئر اڈواں جی۔ گیئر والے، ایہدا گیئر آ، ٹچ کرو، اڈ پیندا۔ ایہنوں یکدم اڈواں گیئر لگ جاندا۔ ایہہ برجیاں چ وی مار دیندا جی۔ ایہہ گھر دیاں جیہڑیاں پلر پلر ہوندے، سارے نکراں نکراں کھلار دیندا۔ دوسرا موبائلاں دے ٹچ وی توڑ دیندا، بندہ وی تھلے لے لیندا۔ تے رسا، فی الحال رسا پھس جاوے جے لت چ۔ لت چ۔ بس فیر جہاز بنا چھڈدا۔ تے 2 کلیاں توں پہلاں رکدا نئیں۔ ہاں جی۔ اس کر کے نا ایہنوں چھیڑدے نئیں وی سکون نال تریا جا اپنی مرضی نال۔ آپدی مرضی چ فل سلو تردا اے۔ حمزہ، ایہدے سنگ تھوڑے تھوڑے رگڑنے والے نئیں؟ ایہدے وڈھنے والے آ، اوہ نال لگدے، ٹچ ہوندے ماس۔ ایہدے تھلے چمڑا چمڑا دے دے۔ چمڑا نئیں دینا۔ ایہہ نا تار لے کے، ہاں۔ ایہنے وڈھ تے لاہ دینے۔ اوہ موٹر سائیکل والی جیہڑی تار ہوندی، اوہدے نال وی کٹے جاندے۔ چلو جی، پہنچدے آں آپاں گھر تے فیر دیکھدے آں اگے کی حساب کتاب بندا۔ ہاں جی، گھر آپاں آ گئے تے اج تے سمجھو کہ بے ہوش ہون والی گل ہو گئی اے، اینی گرمی سی، حد توں زیادہ حبس گرمی۔ اج تے ہارٹ فیل ہون والا گل سی۔ تے چلو، اللہ دا شکر اے، اپنے کم کم نبیڑ کے تے آپاں گھر آ گئے آں۔ ہن نہا دھو کے کردے آں ریسٹ، تے باقی گل بات فیر آپاں کراں گے انشاءاللہ۔ چلو، ملدے آں فیر تہانوں۔ چلو جی، شام the time ہو گیا تے مجھاں نے گھانی کر دتی اے۔ بارش ہوئی تقریباً 10-15 منٹ تے ہوئی فل تیز۔ 15 کو منٹ وچ ای، پر نال ای چل گئے سی تے پورے احاطے چ نا چکڑ ای چکڑ ہو گیا تے مجھاں نے لٹ لٹ کے، گھانی کر کر کے سارا گارا ای گارا کرتا تے نالے آپ وی مٹیو مٹی ہو گئیاں۔ زمیندارے چ بس ایہی کم اوکھا ہو جاندا، جدوں بارش ہو جاندی، ایہناں نوں پٹھے پُٹھے پانے نا، لیانے تے پانے اوکھے ہو جاندے۔ باقی تاں سارا کم بندہ اوکھا سوکھا کر ای لیندا۔ آہ دیکھو ہن ایہدا کم، ساری ایتھے گھانی مچاتی ہوئی۔ ہن ایہدے وچ ایہنے بیٹھ کے لٹی جانا تے سارا مٹیو مٹی ہو جانا۔ چلو ہن کھا لین پٹھے پُٹھے سکون نال۔ ساڈے محلے دی صورتحال دیکھ لو جی، ماڑی جیہی بارش ہوندی اے تے گارا ای گارا ہو جاندا۔ آہ ساریاں چڑیلاں ایتھے جمع ہوئیاں۔ حوریا چڑیل۔ ایدھر وی ایداں ای آ۔ تقریباً 15 منٹ توں 20 منٹ ہوئی ہوؤگی بارش تے ہوئی، لیکن فل سپیڈ دے نال بالکل تیز۔ تے محلے دا آہ حشر ہو گیا گلیاں دا، تے احاطے دا تہانوں دکھایا ای آ کی بنیا۔ تے مجھاں نے برا حال کر دتا، نال اوہناں دا وی ہویا تے نال فیر اپنا تاں ہونا ای ہونا سی، اوہناں نوں پٹھے پُٹھے پاندے آں۔ چلو ہن آپاں ویٹ کریے مجھ چونے دا۔ فی الحال پٹھے پُٹھے پا تے، پٹھے کھا لین تے فیر جا کے مجھ چونے۔ جی اپنا اج دا ولاگ بس ایتھے تک۔ بارش دی وجہ توں کم جیہڑے آ ودھ گئے سی، اس کر کے ویہلے ووہلے ہوندیاں ہوندیاں ہنیرا جیہا ہو گیا۔ تے اج دا ولاگ کردے آں ایتھے ختم۔ انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو۔ جدوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، ہسدے وسدے رہیو تے سانوں اپنیاں دعاواں یاد کردے رہیو۔ اج موسم دی وجہ توں کوئی خاص چیز تہانوں نہیں دکھا ہوئی تے معذرت۔ باقی انشاءاللہ آپاں اگلے ولاگ چ لازمی پنڈ دے ماحول چ تے نظارے دکھاواں گے تہانوں۔ تے ہن لینے آں اجازت، انشاءاللہ تہانوں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔